نو لپیٹ کے اللہ دے نبی دی بارگاہ دے اندر جانا چاہنا وا پر میں آخر ماں ہوندی ہے میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی ایدا بھی ہوندی اے آکھن لوگ سیانے اے میوا یار نبیاں منگے اے کر کر زور بہانے حضور مکے تو ہجرت کر کے چلے گئے نے ایک بچہ ہے ایک کافر باپ چھوڑ گئے ماں چھوڑ گئی فرمایا اپنے چاچے دے کول رہندا ہے نام ہوندا ہے عبد العزا یہ عزا پتھراں دے نام لات اور منات اے عزا جڑے کافر سن ابو جہل ابو لہب ورگے اپنے بتاں اپنے خداواں دے نام رکھ دے سن یہ لات منات عزا فرمایا او دا نام ہے عبد العزا لیکن جدوں حضور دے چہرے دے اوتے نظر پیندی ہے نا تو فرمایا اپنا ٹک ٹکی لگا کہ حضور میں دیکھتا رہندا ہے محبت دل دے اندر جاگ اٹھی اجے کلمہ نہیں پڑھیا کافراں دے کول رہندا ہے چاچا کافر ہے اور میں حضور ہجرت کر کے مکے تو مدینے دی طرف روانہ ہو گئے اور میں بچہ بڑا پریشان ہے روزانہ صبح ہوندی سی حضور دی زیارت فرماندا سی پر فرمایا ہن حضور چلے گئے نے صبح اٹھدا ہے تے روندا ہے شام نو اٹھدا ہے تے روندا ہے بکریاں چاردا ہے فرمایا بکریاں دا چروایا ہے گل لیکن خدا دی قسم ہے حضور نال ناتا جو جڑے ہے نا قیامت تک بڑے بڑے شاواں دے نام مٹ جان گے عبد العزا دا ممبراں دے تے بھی نام لیا جاوے گا وجہ کیا ہے کہ حضور اگرچہ آجڑی ہے بکریاں چڑھان لائے لیکن اللہ دی قسم نسبت دی گل ہوئی صبح اٹھتے حضور نو دیکھدا ہے شام نو حضور چلے گئے نے روندا ہے پر میں ایک دن ایسا آیا چاچے دے کول گیا کہندا چاچا اجازت دے میں اپنے حبیب دی بارگاہ دے اندر جانا چاہنا فرمایا چاچا کافر ہے غصہ آیا فرمایا کپڑے جڑے پائی پھرنے کپڑے بھی میرے دیتے ہوئے جڑا سر تے پٹکا رکھے اے بھی میرا دیتا ہویا جُتی بھی میری آجڑی بکریاں ہوئے ساریاں میریاں اور میں کی لے کے جاویں گا اگر جاویں گا جُتی بھی کھو لواں گا کپڑے بھی کھو لواں گا سب چیز کھو لواں گا جانا پھر اجازت دیواں گا تو فرمایا کہ جڑا بچے نے جواب دیتا انہیں کہا کوئی گل نہیں کپڑے کھولے جُتی کھولے پر یار دی بارگاہ سے جانا چاہنا فرمایا یار دی بارگاہ جاواں گا سب کچھ اجڑ جاوے پر میں کوئی گل نہیں لیکن حضور دی بارگاہ دے اندر جانا ہے پر میں دکھ کولو درد دے اندر سماندا نہیں پر میں چاچے نے کپڑے اتار لے جُتی بھی اتار لے سب کچھ اتار لے رات دا سردیاں دا موسم ہے بچہ مکے دی گلیاں دے اندر چکر پیا لاندا ہے پر اکھ لگی ہوئی ہے نبی دے نال اکھ لگی ہوئی مدینے دے اندر اوئے ہوئے میاں صاحب فرماندے نے ہجر تیرا جے پانی منگے تے میں خونے نہ دے گیڑا جی کر دے تم کول بٹھا کے تم درد پرانے چھیڑا عشق دی جاگ لگ جائے فرمایا کوئی گل نہیں کپڑے لے لے سردیاں دے راتاں نے بجدی گلیاں دے اندر ہاتھ بن کے پھردا پھردا دل دے اندر خیال آیا ہے ماں چھڑ گئی دوسری شادی کر لی فرمایا ماں ہوندی ہے ماں دے کول جانا اج کپڑے طلب کراں گا اور نبی دی بارگاہ دے اندر جاواں گا اگر اب تسی جاگ رہے ہو تو ذرا بلند آواز میں کہہ دو سبحان اللہ اکبر کبیرہ میرے ویرا ذرا توجہ کری فرمایا چھوٹی بچپن دی عمر ہے او بچہ مکے دی گلیاں دے اندر چکر پیا لاندا ہے چلدیاں ماں دے دروازے تے پہنچیا دستک دتی دکل باب فرمایا اندروں آواز آئی کون ہے ہاتھ جوڑ کے عرض کر دے ماں تیرا عبد العزا آیا تیرے دروازے دے اوتے ماں اگر مینوں لوریاں نہیں دتیاں کوئی گل نہیں میں برداشت کریا اگر میری پرورش نہیں کری کوئی گل نہیں میں برداشت کریا فرمایا بیٹے نو ماواں دے بڑے ناز ہوندے نہیں ماں میں تھک در در تے دھکے کھاندا رہیا وا در در تے لوکاں دی ٹھوکراں کھاندا رہیا ماں اگر مینوں سہارا نہیں دتا کوئی گل نہیں ماں تیرا بیٹا تیرے دروازے تے پہنچیا ہے کرم فرما میں بے ادبی نہ کردا میں حضور دا غلام حضور دے غلام ماواں دیاں بے ادبیاں نہیں کردے فرمایا اگرچہ جتنی ماں نا فرمان ہوئے پر حضور دا سچا غلام ہوئے جڑا ہاتھ بن کے عرض کر دے ماں میرے کولو کپڑے کوئی نہیں کرم فرما دے رحم فرما دے پر میں ایک چادر عطا فرما دے میں اپنے جسم نو لپیٹ کے
چاہنا وا فرمایا آخر ماما ہوندی ہے میاں صاحب فرمانے نے سکھ پتران دی ایڈا دی ہوندی آکھن لوگ سیانے اے میوا یارا نبیاں منگے کر کر زور بہانے میں ہاتھ جوڑ کے عرض کر دے ماں تیرے دروازے پہ آیا کرم فرما ماں نے ایک چادر دیتی ہے دو ٹکڑے کرے نے اب تو عربی دے اندر اس چادر کو مجاد کہنے نے فرمایا بچے نے ایک چادر تلے تے بند بنائی دھوتی بننی فرمایا ایک ٹکڑا ہوتے جسم نو لپیٹیا آپ چلے نے جدو مکے تو باہر نکلے نے ایک قافلے والے آئے نے قافلے والے آگے سوال کر دینے عبداللہ کتھے جا رہے ہیں کہندے سونے دی بارگاہ دے اندر پیا جانا فرمایا بکریاں کدھر گئیاں نے جتی کدھر گئی ہے کپڑے کدھر گئے نے کہندے یار دے نام دے کے کپڑے بھی آ گیا جتی بھی دے کے آ گیا اللہ دے نبی دی بارگاہ دے اندر پہنچنا چاہنا لوگ بڑے منافق ہوندے نے گلاں کریاں نے کہندے نے کوئی چج دے کپڑے تا پا لویں آ کوئی صاف ستھرا لباس پا لویں آ نبی دی بارگاہ دے اندر جا رہے ہیں کی رخ لے کے جاویں گا عبداللہ ذوالمجادین کہندے نے فرمایا خبردار چپ کر جاؤ اے دنیا داراں دی بارگاہ نہیں اے اللہ دے نبی دی بارگاہ ایتھے جڑا غریب جاوے اللہ دا نبی امیر فرما چھوڑ فرمایا نانا اے عام بارگاہ کوئی نہیں اللہ دے نبی دی بارگاہ ہے فرمایا انہوں نے کہندے اگر میں بھی تو نال لے چلنا فرمایا فکر دے کے کہندے چھوڑ فکر دنیا دی چل مدینے چلتے ہیں مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں چھوڑ فکر دنیا دی چلدا چلاندا مدینے دی بارگاہ دے اندر حضور دی بارگاہ دے اندر پہنچے ہاتھ جوڑ کے عرض کی سونیا بڑا سفر کر کے آیا مکے تو چل کر آیا تھوڑی بارگاہ دے اندر حضور نے بٹھایا کلمہ پڑھایا اور فرمایا آج تو بعد تو اللہ دی نبی دے نال رہے گا بڑے درد سہ کے آئے ہیں بڑے دکھ سہ کے آئے ہیں فرمایا میرے کول رہیا کرے گا میرے نال ہی نماز پڑھا کریں گے فرمایا صحابہ کرام نے قرآن پڑھایا مختصر کردہ جاواں فرمایا قرآن پڑھدا ہے پر اونچی آواز نال پڑھدا ہے ایک دن حضرت عمر فاروق حضور دی بارگاہ دے اندر گئے ہاتھ جوڑ کے عرض کی سونیا اے جڑا آج بھی آیا نا بکریاں دا چھیڑو اونچی آواز نال قرآن پڑھدا ہے اسی نماز پڑھ رہے ہونا عبادت کر رہے ہونا خلل پیندا ہے اللہ دے نبی نے حضرت عمر فاروق نے فرمایا عمر چپ کر جا اے عبداللہ ذوالمجادین اے تھنی آیا مکے جو سفر کر کے آیا ہے اے میرا سچا اور پکا غلام ہے فرمایا سارے نو روکیا جا سکدا ہے اے اونچی پڑھے تاں وی قبول ہے اگر پس پڑھے تاں وی قبول جیمے میں پڑھے فرمایا ایک قبول ہے فرمایا آخر دن عبداللہ ذوالمجادین حضور دی بارگاہ دے اندر عرض کردے نے سونے تبوک دی جنگ لگ رہی ہے میرا دل کردے کہ میں بھی شہید ہو جاواں حضور نے فرمایا سامنے بیری ہے اودے تو چلا پٹ کے لے آ فرمایا وہ لے آیا حضور نے اوتے لکھیا عبداللہ تو شہادت دی موت نہیں مرے گا بلکہ بخار دے نال مرے گا یا رسول اللہ میں تو عرض کیتی ہے کہ شہادت نال مرنا چاہنا اللہ دے نبی نے فرمایا عبداللہ تو مرے گا بخار نال فرمایا قیامت تک جیڑا بندہ بخار نال ملے گا اللہ تیری نسبت نال سارے نو شہادت درجات عطا میں ایک دن وقت آیا حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں عبداللہ ذوالمجادین موت آ گئی آپ مر گئے حضور نے فرمایا دا نماز جنازہ خود اللہ دا نبی پڑھاوے گا فرمایا اللہ دے نبی نے نماز جنازہ پڑھایا ہودا نماز جنازہ پڑھان تو بعد لے کے قبرستان دے اندر حضرت عبداللہ بن مسعود موجود نے قبر دے وچوں مٹی چاچا کے باہر پہ سجدے نے فرمایا اللہ دے نبی نے فرمایا عبداللہ باہر نکلا آج اس قبر دے اندر اللہ دے نبی خود جاوے گا اور خود مٹی اٹھاوے گا کیڑا مقام ہے یار عبداللہ ذوالمجادین دا فرمایا جدی قبر دے اندر ساری زندگی اسی یہی خواہش کر دے گیا کہ کدے موت آوے تے اللہ دے نبی دا دیدار نصیب ہو جاوے وہ خوش نصیب نہیں عبداللہ جدی قبر دے اندر آمنہ دے نال خود مٹی اٹھاوے
فرمایا اللہ دے نبی نے مٹی اٹھا اٹھا کے باہر سٹی ہے اور خود اپنے ہتھاں دے نال حضرت عبداللہ نے اتارے اور اللہ دے نبی نے جڑے جملے ادا کرے امام صاحب نے لکھے فرمایا اللہ دے نبی نے فرمایا مالک اس عبداللہ دے اوتے تیرا نبی بھی راضی ہے تو بھی راضی ہو جا فرمایا اور اے واقعی قرآن ہے اللہ دے نبی جنوں کہہ دے کہ میں دے تے راضی ہاں خدا تو راضی ہو جا ساری دنیا دیاں دعاواں رب رد فرما سکدے پر اپنے محبوب دی دعا نوں رد نہیں فرما جے دے واسطے حضور کے دے ہاتھ دعا واسطے اٹھ گئے اللہ دی قسم ہے رب دی دنیا بھی سنوار دیندے آخرت بھی سنوار دے